ہاں جی، سب توں پہلاں تاں جی ساریاں نوں السلام علیکم جی، ست سری اکال۔ اسیں ودھیا جی، آس کردے آں تسیں سارے وی ودھیا ہووو گے۔ رانا اسلم خان وقار صاحب تے رانا خالد مقبول جی، پنجابی بیسٹ فار ایور توں اک نویں ویڈیو دے نال تہانوں ساریاں نوں جی، جی آیاں نوں کہندے آں، ست بسم اللہ، جڑے رہو ساڈے نال۔ امید کردے آں وی ایہہ ولاگ وی تہانوں اونا ہی چنگا لگے گا جداں کہ دوسرے ولاگاں نوں تسیں اینا پسند کردے او۔ اسیں ایس ویلے موجود آں جی اپنے پپل والے ڈیرے تے۔ کئی دوست کہہ دیندے آ وی پپل والا ڈیرا کہیا کرو، کئی کہہ دیندے آ وی پپل والا سٹوڈیو۔ سٹوڈیو میں تاں کہنا ہندا وی سب توں پہلی ویڈیو اوہ پچھے شاید وچ ویڈیو دے نظر آندا ہووے وی اوہ یوٹیوب دا اوہ لکھیا، جدن میں ایہہ یوٹیوب چینل بنایا سی اودن دا ہی۔ تے سبسکرائبر ساڈے ہولی ہولی ساڈا جیہڑا کنبہ آ اوہ ودھدا ودھدا 12,000 توں اتے چلا گیا آ۔ تے بڑی محبتاں تہاڈے ویراں بھراواں دیاں ساڈے نال، تے ایویں ساڈے نال جڑے رہو۔ اسیں تہاڈے واسطے دعا کردے آں تے تسیں ساڈے واسطے دعا ضرور کریو جی۔ اج دی ویڈیو جی، آہ دیکھ رہے آ تسیں اک ڈبہ جیہا پیا ہونا، تے یقین کرو وی دل روح اینی راضی ہوئی نا وی اوہ کہندے نئیں ست سمندروں پار۔ ہیں رانا صاحب، ایہہ ست سمندروں پار والی گل ہی آ وی آہ کینیڈا توں ساڈے اک متر ہیگے آ دھپندر دیپ سنگھ، اوہناں نے سانوں آہ تحفہ گھلایا اے جی۔ اسیں ایہدے وچوں جی آہ میگ جیہڑے آ ایہہ پہلاں کڈھ لئے، باقی آہ دیکھ لو وی ایہہ ہلے اسیں کھولیا کوئی نئیں ہیگا۔ ایہہ دیکھاں گے اسیں وی تے تسیں وی، وی ایہدے وچ کی آ۔ کینیڈا توں جی ساڈے ویر نے ایہہ سانوں گھلایا آ عید دا تحفہ کہہ کے اوہناں نے، کیونکہ بکرا عید آ جی، تے اوہناں نے عید مبارک وی سانوں کہی آ تے خیر مبارک جی ساڈے ولوں وی تہانوں ساریاں نوں جیہڑی آ ساڈی وڈی عید آ، قربانی دی عید آ جی، ایہہ مبارک ہووے جی۔ تے کردے آں جی وی دیکھدے آں وی ایہدے وچ کی آ۔ اس توں پہلاں رانا صاحب میں کوئی گل کرنا چاہنا وی کوئی مینوں کوئی چیتا آ گیا وی ایہہ کھولن توں پہلاں وی جدوں اسیں نواں نواں چینل جیہڑا ایہہ شروع کیتا سیگا، وی مینوں یاد ہیگا وی میں رانا شمشاد، ساڈا ویر آ، میرا کزن ہیگا، پتریر میرا، وی اوہناں دی میں اوتھے حویلی چ بیٹھا سی، سب توں پہلا فون مینوں چینل دے حوالے نال جے سنگھ ناگرا صاحب دا آیا سی۔ تے میں بڑا اودن راضی ہویا سی وی یار مینوں چڑھدے پنجاب توں، انڈیا توں کال آئی آ۔ اوہناں نال گپ شپ ہوئی۔ اس توں بعد شینٹی براڑ تے لو براڑ۔ لو براڑ، اوہ بھائیاں نال ساڈی گل بات چلن لگ گئی۔ فیر جناب جی، راجویر براڑ صاحب، اوہناں نال، فیر جناب ڈاکٹر عابد نذیر گل صاحب جی۔ تے ہولی ہولی ہے۔ تے اگے ہور وی رانا صاحب تہانوں وی بڑے چیتے ہونے۔ بالکل جی، چودھری تنویر، بھائی تنویر، یعنی کہ جیہڑا وا نا اوہ ہے۔ تے فیر دوسرا اپنے وقار ہنجرا صاحب جیہڑے آ، ہاں جی، اوہ یو کے توں۔ تے اس طرح کر کے فیر اپنے خالد فاروق صاحب، اوہ یو کے توں۔ ہاں جی، خالد صاحب جی، ایتھوں اپنا گوجرے توں۔ ہاں، گوجرے توں۔ خالد نام پہلاں لے لئیے نے۔ ہاں، خالد شاہ کھگا صاحب۔ ہاں، ہیں؟ بالکل۔ تے عابد صاحب آ کراچی توں۔ ہاں، رضی کریم چیمہ صاحب۔ رضی کریم چیمہ صاحب جی۔ ہاں۔ وی بہت سارے نام آ نا۔ ہاں، ہن بلکہ ساڈے بہت سارے جیہڑے آ نا، جس طرح جاوید گجر صاحب گجرات توں ہے، ہاں جی، اصغر صاحب آ۔ ہاں، اصغر، فیر ایہہ بڑے یعنی کہ سانوں نا یعنی کہ اوہ گل گل تے یعنی کہ چیزاں دا وی ایہہ چیز ٹھیک نئیں، ایہہ اچھی آ۔ میں کہندا کہ پہلوں نا اک ہے سی وی میں کوئی کم سی نا، جے چھڈ دیندا سی سالاں تک اوہ کم دوبارہ نئیں کردا سی۔ کیونکہ مینوں کدے کجھ پچھن دا ہی نئیں آیا سی۔ ہن ایہدے چ ایہہ ہویا کہ ہن میں 2 سالاں چ جیہڑا کوئی کم کیتا نا، اوہ میں چھڈ نئیں سکیا۔ اوہ اینے بھائی یاد کرانے والے ہوندے نا، اوہ کہندے جی تسیں اوہ کم جیہڑا وا نا شروع کیتا سی۔ یعنی کہ سپرویژن اینی۔ صحیح گل آ وی پچھے پچھے ساڈے تے اوہ پہرا دیندے آ، کوئی ماڑی جیہی غلطی ہو جاوے۔ ہن اک بھائی نے کہندے، اوہناں نے مینوں فون کیتا جی، عثمان صاحب فیصل آباد توں جی، نظر صاحب آ جی فیصل آباد توں۔ فیر جناب جی، اچھا، اوہ عثمان صاحب نے فون کیتا رانا صاحب، وی رانا صاحب جتی جیہڑی آ اوہ لیلن دی پا کے رکھدے آ۔ یار اصل دے وچ تہانوں نا اوہ پتہ نئیں ہوندا میرے ویر وی کوئی پرابلم ہوندی آ۔ رانا صاحب دوسری ہور کوئی جتی جیہڑی آ نا لیدر وغیرہ دی، اوہ پا نئیں سکدے ہیگے۔ ایہہ ایہناں دی من پسند وی لا لو تے ویسے وی جیہڑا آ ایہہ ایہناں دی کوئی مجبوری چ وی لا لو۔ کیوں جی رانا صاحب؟ اوہ کیونکہ اوہدے چ جیہڑے نا چمڑے والی جتی آ نا جیہڑی، حالانکہ میں پہلوں 92 توں ہش پپی پا رہیا، ہلے وی میں یعنی کہ باہر آندا جاندا نا ہش پپی پانا واں۔ تے اوہدے نال جدوں مٹی لگ جاندی اے نا، تے فیر میرے نا ایہہ فنگس پیراں چ جیہڑا وا نا، اوہ ایکٹو ہو جاندی اے۔ کیونکہ ایہدے نال ایہہ ہوندا کہ پیر دھو لئے جاندے آ بڑی آسانی نال، تے اوہ فیر جتی وی دھو لئی جاندی اے۔ بالکل جی۔ رؤف وسیم صاحب آ جی، طارق صاحب آ، ہاں، طارق صاحب، بالکل۔ عاجز صاحب آ، بلوندر سنگھ آ جی۔ ایہہ ایداں کر کے نا وی اینے نام ہیگے آ وی جیہڑے ساڈے دماغ دے وچ نقش وی موجود آ، تے جیہڑے بھائیاں دے کوئی، اسیں 12,000 ٹبر آں، اسیں ساریاں دے نام زبانی نہ لکھ سکدے آں، نہ اسیں یاد کر سکدے آں، نہ اوہ لکھ کے بیان کر تقریباً 400-500 بندہ ایسا ہے کہ جیہڑا اوہ کافی ایکٹو، یعنی کہ جیہڑا وا نا، جنہاں نال، یعنی کہ جیہڑا وا کمنٹس دی شکل چ، میسج دی شکل چ، کسے نہ کسے شکل چ، یعنی کہ جیہڑی کمیونیکیشن چلدی رہندی اے۔ چلدی رہندی اے جی، بالکل چلدی رہندی اے۔ تے اوہ جنہاں بھائیاں دے کوئی نام اسیں نہیں لے سکدے، اوہ اس گل دا غصہ نہ کریو، برا نہ منایو۔ وی ہجے کل ای اک ساڈے ویر نے، اوہ طارق صاحب آ کہ کون آ، رانا صاحب، اوہناں نے کہیا میرا نام ضرور لیو۔ کل پہلا کمنٹ اوہناں نے کیتا سیگا میری ویڈیو دے اتے، اوہ نام اے شان صاحب آ کی آ، اوہ میں بھل گیا ہویا، پر اگلی ویڈیو چ جی نام لے داں گے۔ وی ایہہ بندے پتا کیوں چیتے آ رانا صاحب جیہڑے، کیونکہ دیکھو اسیں جے سنگھ ناگرا نوں میں کدے وی نہیں بھل سکدا۔ ہاں، شروع۔ وی اوہ میرے پہلاں ای مینوں اوہناں دی کال سیگی تے مینوں اوہناں دا بڑا ہالے تک، اوہ ہن وی رابطے چ آ۔ راجویر براڑ صاحب آ، ساڈے ویر ہیگے آ، متر آ، اوہناں نال تاں ایہہ میرا فیملی، تسیں اوہ لا لو وی ایداں دا نظام ہو گیا۔ فیر ساڈے ایہو جیہے پتر آ جیہڑے سعودیہ بیٹھے آ، دبئی بیٹھے آ، پتا نہیں کتھوں کتھوں، US، Australia توں ہیگے آ جناب جی، دلجیت بھاجی ہیگے آ جی۔ ہاں، جس طرح خرم شہزاد صاحب ہے جیہڑے سعودی عرب توں، اوہناں نال گاہے بگاہے کی جیہڑا نا گل ہوندی رہندی۔ ایہہ اوہی گل اے نا جی، وی اینا پیار یار شاید میں تاں رانا صاحب تے اس توں وی ودھ لے کھڑے، میں اپنے آپ نوں سمجھدا وی میں شاید اینی محبتاں دے قابل نہیں سی جنیاں تسیں مینوں دتیاں ہیگیاں۔ رانا صاحب، ہور کوئی گل کرنی تسیں؟ گفٹ کھولن توں پہلے نا اک گل کہ جدوں کوئی کم شروع کیتا جاندا نا، شروع چ اوہدے وچ نا وقت زیادہ لگدا وا، لیکن اوہ کم نظر نہیں آندا ہے۔ ہاں، ہاں۔ یعنی کہ جدوں 90% ٹائم جیہڑا تہاڈا لگدا نا کم تے، اوہ 10% کم نظر آ رہیا ہوندا۔ صحیح گل اے۔ تے جدوں 10% جیہڑا کم آخری ہوندا نا، اوہ 90% نظر آندا۔ ہاں، ہاں۔ جدوں کوئی سڑک بندی اے نا، اوہدے تے مٹی پیندی اے، ہاں، ہاں۔ بڑا ٹائم لگدا۔ ہاں۔ پتھر پیندا، بڑا ٹائم لگدا۔ صحیح گل۔ لک اک دن چ ہو جاندی آ۔ ہاں، ہاں۔ لیکن اوہ لک جدوں ہو جاندی آ نا، تے فیر اوہ ساری سڑک دا نا، یعنی کہ ایداں ای آ، مکان آ جداں، ہاں، جدوں پلستر ہوندا، گل اوتھے جا کے مکدی آ، جدوں پوری اوہدی۔ بالکل، اوہدے یعنی کہ بنیاداں چ پتا ای نہیں لگدا، فیر دیواراں تے لینٹر تے، لیکن اوہ جدوں فنیشنگ صورتحال چ آ جاندی اے نا، فیر اوہ اس طرح۔ تے ایہہ ہن ساڈا وی جیہڑا نا چینل ہے، اوہ بنیاداں جیہیاں توں نکل کے نا ہن ذرا کہ اچھا، تھوڑا جیہا اتے نوں ہو گیا۔ اپر نوں ہو گیا۔ ہاں۔ تے فیر اک دوسرا جیہڑا سی نا، ایہہ گفٹ دی، اک کچھ تاں ہوندے کہ یعنی کہ ویسے دوستاں دی محبت ہوندی آ، کچھ ایہہ ہوندے دوست محسوس کردے کہ یار ایہہ چیز دی نا ضرورت آ۔ ہاں، بالکل۔ تے ہن جیہڑی ویڈیو آ نا، ایہہ آڈیو ویژول کم آ۔ ہیں، آڈیو تاں ساڈا جیسا کیسا یعنی کہ جیہڑا وا نا چل رہیا سی، لیکن 6 کو مہینے توں نا ویژول ساڈا چل رہیا سی، لیکن 6 کو مہینے توں دو تن مائیک خراب ہون دی وجہ توں نا، اوہ ساڈا آڈیو والا کم جیہڑا وا نا، رولے۔ سب توں پہلاں تاں جی ایہہ ساڈی بڑی ضرورت دی شے دپندر دیپ سنگھ ویر نے جیہڑی سانوں گھلائی اے نا، ایہہ آ مائیک ہیگے آ۔ ایہہ جدوں میں تھوڑا جیہا کھول کے دیکھیا نا، سب توں پہلاں ایہہ مائیک ای پئے سیگے، ٹھیک اے جی۔ میں کہیا وی ایہہ ویڈیو مائیک لا کے بناندے آں۔ بہت مہربانی، شکریہ جناب تہاڈا۔ ایہہ سب توں پہلاں ایہہ ساڈی جیہڑی اے ضرورت دی، بہت ای ضرورت دی ساڈی شے سیگی وی ایتھے تک کہ ساڈے کولوں فیصل آباد اک OTG لین واسطے نا، ہاں، اوہ نہیں جایا جا رہیا سیگا۔ ہاں، تے اونج وی اوہ مائیکاں دی دوسری اک ہور مبارکباد وی تہانوں آ، تہاڈی جیہڑا کرسیاں the set up تے۔ لؤ جی۔ ہاں جی، اسیں جی چار کرسیاں اج صبح صبح لئیاں۔ ہاں۔ اوہ منجے تے اسیں بہندے سی، ایہہ وی ترقی ہو گئی۔ ہاں۔ ایہہ وی ترقی ہو گئی۔ ہاں، ایہہ وی ترقی ہو گئی۔ چلو جی، ایہہ وی ترقی ہو گئی۔ پوڈکاسٹ۔ ایہہ اسیں چار کرسیاں جی ایہہ لئیاں ہیگیاں وی دو اسیں اودھرلے ڈیرے دے وچ رکھاں گے رانا صاحب والے، دو اسیں ایتھے آ پپل والے ڈیرے رکھاں گے، وی اوہ منجے تے سانوں انج کر کے سدھا نالے مائیک نال ہن بہہ کے گفتگو، پہلوں زیادہ تر ایہہ ہوندا سی وی کچھ چیزاں دکھاتیاں جان زیادہ، جیہڑا زیادہ توں زیادہ یعنی کہ چیزاں نا دکھائیاں جان۔ ہاں۔ تے ہن ایہہ آ کہ کچھ زیادہ اندر جیہڑا بیٹھن والا وی چلے گا، تے اس کر کے فیر کرسیاں دا تاں لؤ جی، انتظار دی گھڑیاں ختم۔ ختم۔ اسیں وی دیکھدے آں جی۔ رانا صاحب، سب توں پہلاں تاں آہ دیکھیے وی اتے آہ کیا۔ آہ نمبر اے جی 62618 جی۔ ہاں جی۔ اچھا جی، ایہہ DHL جناب جی، جیہڑی ساڈی ایکسپریس آ، اوہدے تے ایہہ آیا ہیگا۔ ہاں، ایہہ تاں کاپیاں ای آ میرے خیال۔ ایہہ نا، ایہہ تہاڈا نا جیہڑا وا، اوہ ایڈریس دی ہے سی۔ ہاں۔ تے ایہہ جناب یعنی کہ جتھوں آیا وا، اوہناں دا وا، آہ تہانوں یعنی کہ جیہڑا نا بھیجیا گیا وا۔ تے اس دا وزن یعنی کہ جیہڑا وا نا کوئی 4 پاؤنڈ ہے آ۔ ایہہ تاں جی کوئی تفصیل ای آ۔ ہاں۔ ایہہ تن کاپیاں الگ الگ پیکنگ دی جیہڑی کہ جیہڑا وا نا، اس دا ایہہ جناب سانوں برامپٹن، اونٹاریو، کینیڈا، ایتھے ساڈے کافی سارے جیہڑے آ نا۔ اچھا۔ میں کل شہراں دے حساب نال دیکھ رہیا سی، سب توں زیادہ سانوں نا لاہور توں دیکھن والے آ۔ ہاں، ہاں۔ تے دوسرے فیر میرے ضلعے توں، لدھیانے توں دیکھن والے آ۔ اچھا۔ ہاں۔ واہ جی واہ۔ فیر اس توں بعد ہن موجودہ ضلع جیہڑا اپنا فیصل آباد آ، امبالے والیو۔ ایتھوں وی دیکھن والے آ۔ امبالے والیو، تھوڑی جیہی ہمت مارو۔ ہاں۔ تے رانا صاحب، اوہ وی تاں دن ہوؤگا جدن اپنے کول اوہ کہ سلور بٹن تے اوہ آؤگا۔ انشاءاللہ۔ کوئی نہیں، انشاءاللہ جی، دعا کریو جی، اللہ پاک تے سبسکرائب دب کے کریا کرو جلدی جلدی۔ ہاں، اسیں ایتھے ای پیپلز تھلی کھولاں گے انشاءاللہ تعالیٰ۔ ہاں جی، ایہہ رانا صاحب۔ لو جی، ہاں۔ شروع کردے آں، دیکھدے آں۔ پیکنگ در پیکنگ۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ ایہہ جی بیلٹ لگدی آ مینوں، اوہ جیہڑا ہوندا نا ایتھے پانے والا کیمرا جیہا ہوندا جیہڑا۔ ہاں، ہاں، ہاں۔ ایہہ چیسٹ دی بیلٹ آ نا؟ ہاں، جیہڑی آ دیکھو نا، ہاں۔ آ نا اس طرح جی لیڈ آ کسے شے دی۔ ہاں۔ ایہدا وی کوئی نہیں پتا جی رانا صاحب وی ایہہ کی اے۔ ایہہ چیزاں فکس کرنے والیاں جیہڑیاں وا نا۔ ایہہ ایکسیسریز جیہڑیاں نا شیواں، جیہڑی مین آئٹم آ نا، اوہدیاں؟ ہاں، اس دیاں وا۔ اوہ دیکھیے، فیر پتا لگوگا۔ فیر لگے گا پتا۔ نہیں، پتا تاں لگ گیا جی، وی کیمرا جی۔ کیمرا، بالکل۔ ماشاءاللہ جی، واہ جی واہ، واہ جی واہ، بہت ودھیا جی۔ ہاں۔ بہت سپر، کیا بات ہے جی رانا صاحب۔ آہ دیکھو جی۔ لو جی، ہن تہاڈا جیہڑا نا اوہ رولا مک گیا، جیہڑا تسیں کہندے سی نا روز وی اوہ جی ہن نا آئی فون اپنا جیہڑا نا مہینے 2 مہینے نوں بہہ جانا تے جیہڑا نا فون دا انتظام کرو۔ ایہہ دیکھ لو کہ اس توں اچھا انتظام تہاڈا جیہڑا وا نا ہو گیا۔ اور بھجدے دوڑدے جیہڑا نا تسیں پیٹی پا کے اچھا، اچھا، ہن سمجھ آئی نا وی ایہہ رانا صاحب ایتھے پا کے ایتھے وی لایا جا سکدا اے، ایتھے ہے۔ ہاں، نہیں، ایہدا دساں کیا وا؟ ایہہ اصل چ ہوندا ایہہ ہے کہ ایہہ تہانوں نا، ایہہ آہ تہاڈی بازوآں چ پے جائے گا۔ میرے خیال آ کہ آہو، ہاں۔ آہ تسیں سر چ پے گیا جی۔ آہو۔ کس طرح دے والے حساب وچ کتے نہ کتے فٹ ہو جائے گا، ایہہ بعد وچ فٹ ہو جائے گا۔ کراں گے نا جی، نہیں تاں کوئی بندہ ایکسپرٹ ہووے بھائی جی، دس دے گا۔ اوہ سانوں ضرور ساڈے نال رابطہ کریو، جنیاں چیزاں ہیگیاں۔ ایہہ تاں واہوا ساریاں شیواں جیہڑیاں نا۔ ایہہ پتہ نہیں کیویں کیویں فیر رانا صاحب۔ واہ بھائی واہ، واہ، واہ۔ لو، لو جی۔ اللہ کا۔ ہاں؟ ہاں، بالکل۔ تہاڈا یعنی کہ کیمرے والے تاں سارے رولے تہاڈے جیہڑے آ نا۔ میں کہندا جی وی کمال ہو گئی۔ دپندر بھاجی۔ ہاں۔ کیا بات ہے، تسیں ساڈی ضرورت دا بڑا خیال کیتا۔ یقین کرو، ساری چیزاں ایداں آ وی جنہاں دی لوڑ سیگی۔ ہیں؟ کیوں جی رانا صاحب؟ ہاں، بالکل۔ اصل چ کہندے نا کہ یار بیلی اوہی ہوندے آ، ہیں، جیہڑے دیکھدے آ کہ یار بیلیاں نوں کس چیز دی جیہڑی ہے نا، ہے۔ زبردست جی۔ ہلے تاں ہور وی ہے جی بھائی۔ ہیں؟ ہور وی ہے جی۔ ایہہ میرے خیال بکسا جیہا وا کہ۔ ایہہ رانا صاحب دیکھدے آں وی ایہہ کی ہے۔ اوہو۔ ہاں، ایہہ اصل چ نا، کیونکہ ڈبے چ تاں ایہہ نا بعد چ کیری کرن لئی نا جیہڑا وا، ہاں، ہاں، ہاں۔ ایہدے چ رکھن لئی ضرورت دیاں شیواں وا نا۔ لے رانا صاحب، ایہہ کیا رانا صاحب؟ ایہہ وی کوئی نا، ایہی آہ تاں اوہی چیزاں ہو گئیاں۔ ہاں۔ ایہہ اوہی چیزاں جی۔ ہاں، ڈبل ڈبل۔ ایہہ تاں ہو گیا ڈبل ڈبل۔ ایہہ کی ہے جی؟ ہیں؟ تے ایہہ میرا خیال آ کہ جیہڑا نا کتے آہ کھڑا، ایتھے میز تے رکھ کے نا جیہڑا وا کرنے والا، مینوں شک ایہی پے رہیا وا۔ کاہدا؟ کھول کے وی جیہڑا اس طرح نیچے نہیں رکھدے سٹینڈ تے تسیں۔ نہیں، نہیں، سٹینڈ تے تاں۔ آہ کی آ؟ آہ کی آ؟ یار، ایہہ جیہڑا نا، میرے خیال چ تاں ایہہ اس طرح نا، پر اس طرح کوئی ہے۔ رانا صاحب، آہ کوئی لائٹ لوٹ جی والا سسٹم آ، ایتھے کوئی شے لگوگی۔ اچھا، چلو ہو سکدا اوہ فیر مینول چ دیکھ لاں گے نا چیزاں دا جیہڑا۔ ہاں، ایہہ کافی، ایہہ آپاں نوں لگ جائے گی دیہاڑی جیہڑی اے نا۔ دیکھو نا جی، ایہدے اتے لکھیا ہویا پریس۔ ہاں، پریس۔ پریس دا مطلب دبانا ای ہوندا نا جی۔ ہاں۔ تے ایہنوں مینول نوں پڑھاں گے نا، فیر استعمال۔ ایہہ دیکھو نا، ایہہ انج کریے باہر آ جاندا جی۔ ہاں۔ لو جی، ایہدا سانوں کوئی نئیں پتا لگیا۔ کافی ساریاں چیزاں نیں۔ ساڈا ایہنوں دس سکدا ہووے وی ایہہ کی آ، ایہہ سانوں ضرور دسیو۔ ایہدی سانوں سمجھ کوئی نئیں آئی ہیگی وی ایہہ کی آ، ایہہ لائٹ آ۔ ایہہ دیکھو نا جی رانا صاحب، انج کریں تاں باہر آندا، دیکھیو۔ ہاں۔ ایہہ۔ چلو، میرے تاں خیال سی وی شاید ایہہ سٹینڈ تے اوہدے دیکھ لاں گے نا مینول چ کیا کیا چیزاں ہے۔ آہو، چلو۔ لو جی۔ لو جی، تہاڈا رولا جیہڑا نا۔ نئیں، میرے تاں جی رولے مک گئے، رولا کاہدا جی؟ جیہڑا تسیں کہندے سی نا پنجویں ستویں دن، ہیں؟ ہاں۔ انہاں صاحب، ایہہ جیہڑی اے شے دیکھ لو وی ایہہ شے نئیں، شیواں ای آ گئیاں تہاڈے کول جیہڑا۔ شیواں ای آ گئیاں جی، شیواں ای آ گئیاں۔ کیا بات اے، سچی گل اے، سچی گل اے جی۔ شے نئیں آئی، شیواں ای گھلاتیاں ساڈے ویر نے۔ اچھا، ہن نا، ہاں۔ اک تہاڈا اک جیہڑا پچھلے 6 کو مہینیاں توں چلیا آ رہیا سی رولا، ہاں۔ وی ایتھے ویڈیو نئیں بنانی جی، ایتھے جیہڑی اے نا شور آندا وا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ہیں؟ ہاں۔ اوہ ختم۔ ہن کدھرے وی بن سکدی۔ ہاں، ہن بنائی ایہہ پنڈ دے جیہڑے ناشتیاں والے پوائنٹ آ، سڑکاں دے، روڈ ایہدے نال جی بڑا سانوں، یقین کرو جی، تھوڑا نئیں، بہت فائدہ ہویا رانا صاحب۔ اسیں دوسرے فیز وچ داخل ہو گئے آں۔ ہاں جی۔ باقی جی آہ جیہڑے سیگا ایہہ چلو دیکھ لاں گے وی ایہہ کی آ، پتا لگدا رہوگا جی۔ ایہہ چلو ترتیب نال بہہ کے جی اسیں دیکھاں گے۔ آہ دیکھو نا، ایہہ دیکھو، ایہہ ہے، ایہہ دیکھو سٹینڈ تے ایہدے اپر کوئی چیز لگے گی، ایہہ دیکھو۔ ہیں؟ ہاں۔ ایہہ ہے۔ ہاں۔ ایہہ کی اے جی؟ ایہہ جی، ایہہ سکشن کپ ماؤنٹ فکسیشن۔ آہ بائیک ہینڈلر آ، ہیں؟ ہاں۔ تے ایہہ مختلف، یعنی کہ 3 اِن 1 کیمرا گرپ جیہڑا نا۔ ہیں؟ اچھا۔ اوہ تاں 3 اِن، اوہ تاں اوہ ہو گئی نا جی، اوہ جیہڑی آ نا۔ ہاں۔ آہ دیکھو نا۔ ہاں۔ ایہہ دیکھو۔ ایہہ۔ ہاں۔ ایہہ تھلے ایہدے لگ گیا۔ واہ۔ ایہہ دیکھو۔ ہیں؟ بالکل۔ ایہہ تاں اوہ ہو گیا نا جی، وی ایس طرح۔ ہیں؟ ہاں، بالکل۔ ایہہ تاں اس طرح ہو گیا، اوہدا نئیں پتا لگیا رانا صاحب وی اوہ کی اے۔ نئیں، نئیں، ایہہ وی دیکھو، ایہدے وی اپر جیہڑا نا کچھ لگے گا۔ آہ دیکھو، اپر ہے یار۔ نئیں، اوہ تاں اوہی اے جی۔ اوہ تاں اوہی اے جیہڑا اوہ سسٹم ہیگا سارا۔ اوہنوں پریس کرن نال، پش کرن نال کی ہوندا۔ چلو دیکھاں گے جی، کسے نوں پتا ہووے نا جی، جیہڑی شے دا نئیں پتا جی، پچھ لینی چاہیدی اے۔ تسیں اوہ سانوں ضرور دسیو جی۔ ایہہ کیمرہ جیہڑا آ، ایہدا وی ہن اسیں سارا سسٹم دیکھدے آں وی ایہہ کداں آ، کی حساب کتاب آ، ایہہ چلوگا کداں۔ ایہدے چ میموری کارڈ پتا نئیں رانا صاحب ہوندا کہ نئیں ہوندا، ایہنوں کوئی پڑھ پڑھ کے ای پتا چلوگا جی سانوں۔ چلو، ایہنوں اج آ پہنچ گیا نا، اج اس دے جیہڑا مینول جیہڑا وا نا، اوہ پڑھاں گے کچھ۔ ہاں جی، ہاں جی۔ کچھ دوست جیہڑا کسے کول، ہاں، ہاں۔ اوہناں کول دیکھ لاں گے، پتا کر لاں گے۔ تے بہرحال جی، تہاڈے جیہڑے رولے جیہڑے آ نا، ہاں جی، اوہ مک گئے جی۔ مک گئے۔ ہاں۔ تے اکدم ای تسیں نا، اکدم ای جی، اوہ تاں پہنچاتا جی۔ بندے ہولی ہولی جاندے آ، میں کہنا وی میں ہن پانی دے وچ وی ویڈیو بنایا کروں گا۔ آہ دیکھیو جی۔ آہ کھاڈے چ۔ ہیں؟ آہ کھاڈے چ وی۔ ایہہ رانا صاحب، ایدھر وی کپڑے آ۔ ایہہ دیکھو نا، ایہناں توں آپاں نوں پتا لگوگا۔ ہاں، نئیں، ایہہ وی ہے آ۔ ہیں؟ مینول جیہڑے آ نا۔ ہاں، ہاں۔ لو جی، ایہہ وی ہے جی رانا صاحب۔ ہاں، ٹھیک ہے۔ ایہہ کیمرے نوں صفائی سفوئی کرن واسطے ہے۔ بہت زبردست۔ ہاں جی، ایہہ فیر اک ہور آ، ایہہ 4K resolution آ ایہدی۔ ہاں جی، ہاں جی۔ تے 240 فریم پر سیکنڈ تک جیہڑا نا، ایہہ کر سکدا وا۔ تے سپر وائیڈ اینگل ہے، 170 ڈگری۔ تے ایہہ جناب 20 میگا پکسل the photo آ۔ تے 100 سکوئر فٹ تک، 30 میٹر تک جیہڑا وا نا۔ تے ایہہ فرنٹ فیسنگ HD LCD جیہڑی آ، ایہہ ہے آ 1.3، یعنی کہ ایہدے آہ دیکھو نا، جدوں تسیں کرو گے نا، تے ایہہ تہاڈی ایہہ کیمرا، ایہہ LCD تے تہانوں جیہڑا نا نظر آئے گا۔ ہاں جی۔ ہاں۔ اوہ تاں جی اوہ نظر آئے گا۔ Remove the stick. اوہ سٹیکر اوہ اُپر لگا ہویا جیہڑا نا۔ آہو۔ ایہہ ریموو کر دئیے فیر؟ ہاں، اس توں نیچے جیہڑا وا نا، کھول کے، ہاں۔ اوہ چل جوگا جی، ریموو the sticker, اوہ تاں اوتھے۔ نہیں، نہیں، اوہ اصل چ نا ایہہ ہے آ، اس دا کھلن والا نا، ایہہ کھلدا ہونا ایتھوں۔ دکھائیو اوہنوں۔ میں ایہہ کھول کے نا ایتھوں، ایہہ اگلے پاسے لگا ہویا وا سٹیکر جیہڑا۔ ایہہ ایتھے لگا ہویا، ہاں۔ دیکھو، ہیں۔ نہیں، ایہہ تاں جی نال پیچ لگے ہوئے۔ نہیں، ایہہ اصل چ نا ایتھوں ایہہ کھلدا وا، ایہہ جیہڑا نا شیشے دے اس دے پچھلے پاسے، اوتھے جیہڑا نا۔ ہاں۔ ایہنوں چلو مینول نوں ہن ایتھے ویڈیو ہی تاں نہیں نا، بعد وچ فیر جیہڑا دیکھ لینا کر کے۔ آہو، ایہہ تاں انج کر کے کھلن والا جی۔ ہاں۔ ہیں؟ صحیح ہو گیا جی، صحیح ہو گیا۔ لؤ جی ویر جی، ساڈے کول رانا صاحب، میرے کول تاں اوہ اکھر ہی نہیں ہیگے وی میں دھپندر دیپ سنگھ ویر دا کداں شکریہ ادا کراں وی اوہناں نے مینوں اوہ چیز بھیجی ہے جیہدی مینوں لوڑ سیگی، اور تھوڑی لوڑ نہیں سی، کیوں جی رانا صاحب؟ اور شاید بہت دیر تک میں ایہہ چیز خرید وی نہیں سکدا، میں لے وی نہیں سکدا سی، ایداں ہی ہے نا جی؟ ہاں، بالکل۔ تے بہت مہربانی جی، بہت شکریہ اک واری فیر۔ تے رانا صاحب، ہن عید واقعی، ہاں، عید دا بہت سوہنا جی۔ عید ہو گئی، دوہری عید ہو گئی۔ ہاں جی، دوہری دوہری عید کراتی جی ساڈی تسیں۔ تے رانا صاحب، آپاں ایہنوں بہہ کے دیکھدے آں وی ایہہ کی آ سسٹم۔ ہاں، بالکل۔ تے باقی جناب جی، اج دی ویڈیو سیگی جیہڑی، اوہ ایہی سیگی۔ تے ساڈا تے تہاڈا ساتھ اس ویڈیو دے وچ ایتھے تک سیگا۔ تے ملاں گے جی اک نویں ویڈیو دے نال۔ تے آخر دے اُتے اوہی نعرہ آ، پنجاب تے پنجابی زندہ باد جی، پاکستان زندہ باد۔ لو you ہو گیا تہاڈے ساریاں دے نال، دعاواں دے وچ یاد رکھیو۔ رب راکھا۔ رب راکھا۔ ایہہ کی ہے جی؟ ایہہ وی کوئی میٹ جیہے آ۔ ہیں؟ ایہہ وی اوہناں نے دسے ہوئے آ کی ہے ایہہ۔ ہاں۔ ایہہ دسے ہوئے آ اوہناں نے۔ 2X curved adhesive mount. 2X flat. ہاں۔ اک دو کرو آ، دو فلیٹ آ جیہڑا وا۔ ہاں۔ ایہہ دیکھو کھاں جی، اوہ پڑھو وی اوہ کی چیز ہے۔ ایہناں نوں پا دیو، ایہدے وچ ہی پاؤ فیر اک واری۔ دیکھدے آں۔ پہلاں تاں ایہدا اوہ ہٹانا پینا نا۔